او صحیح حدیث تے دا نبی علیہ السلام چی درو جماعتی پٹیم کے اللہ درو جدار دعا نرد دا سیدھ اسمان تخیجی سیدھ پردی نشی کنٹرول والے دا دی دعا استقبال کی گی پا اسمان کی چی درو جماعتی پٹیم کے رو جدار اے دا خدای بندیان مونگ دا سموسون او دا پکوڑون او دا بریانون او دا شربتون ننیو وزگار درو جماعتی پٹیم پتندر دا ارسولا ایستی و نخوری وکین ویال چی دا اختر سار شو بیا ماخام شو اللہ وی دا اعزاز اس نشی دا اختر پا ماخام دعا غوار اللہ وی دا اعزاز پرون ختم شوی دا پرونا پوری مڑا دا پرون وہ چستا دخلین با بدبوئی راتلا ما تا دا مشکو نغوارا وا ختم اگا ورزی در نروجدار لاری اگا ورزی خود تا ادوی اگو پا سموسو پا کوڑو کی در نلاری اگو در نا پا شربتونو کی لاری دا قیمتی ٹیم دے قیمتی بچو تم دعاگانی کہ اللہ حافظان و عالمانی کی اللہ پراخ رزق را کی اللہ مشکلات میں حل کی اللہ غربت میں ختم کی دا دیسی قیمتی ٹیم دا دیسی مزائے کوئی دا صحیح حدیث تے کہ دا ٹیم کہ اللہ دعا کرتی تو لو رضی روجہ دا یا اللہ یا اللہ یا اللہ زمان دا دعا قبول کہ اللہ وی قبول میں کلنا دی دعا پا اسمان کی استقبال ملائک پا تمئی وی در روجدار دعا را وخطلا در روجدار دعا را روانا دا استقبال پا اسمان کی گی ستا خدا اللہ پا نز دیر لوی مقام دے تا تو سکے زان لازمی طور خوفیت طور زان لکینے و دعا ہوا دا دیر قیمتی ٹیم دے دا پا دی کہ مزائے کوئے دا پا دی کہ مزائے کوئے دعا ہوا چونکہ دا ادوی اگو پا سموسو پا کوڑو کی در نلاڑی اگو در نا پا شربتونو کی لاڑی دا قیمتی ٹیم دے قیمتی بچو تم دعاگانی کہ اللہ حافظان و عالمانی کی اللہ پراخ رزق را کی اللہ مشکلات میں حل کی اللہ غربت میں ختم کی دا دیسی قیمتی ٹیم دا دیسی مزائے کوئی دا صحیح حدیث تے کہ دا ٹیم کہ اللہ دعا کم تو لو رضی روجہ دا یا اللہ یا اللہ یا اللہ زمان دا دعا قبول کہ اللہ وی قبول میں کلنا دی دعا پا اسمان کی استقبال ملائک پا تمئی وی در روجدار دعا را وخطلا در روجدار دعا را روانا دا استقبال پا اسمان کی ستا خدا اللہ پا نز دیر لوی مقام دے تا تو سکے زان لازمی طور خوفیت طور زان لکینے و دعا ہوا دا دیر قیمتی ٹیم دے دا پا دی کہ مزائے کوئی دا پا دی